سونے پہ لگدے سر دے اُتے چھچاں دی آئی لوڑ مینوں مائی تا میرا دکھی ہویا مینوں چڑی راندی بھن مروڑ مینوں مائی تا میرے منجی چا ملیے ڈاڈا چھڈیا سو کار کمزور مینوں مائی تا میرے لدے چا گھٹے نو کائے نہیں تریا دس اجوڑ مینوں ہن تک میں لگ مائی دے مگرے جاسا اگو پاسا میں دسن کلار کے شور مینوں ٹردی دیاں ٹلیاں پھٹیاں تھلیوں کھا گئے کنکرے تے روڑ مینوں ہن کے اگلے پاسے میں ہوت کے جائے پئیاں اٹھاں کھیوان دے طاقت نہیں دتے جا زور مینوں ہن تا کہ نا جے مائی ولو میں موکھ چا موڑاں شالا نہ جھلیا کمر دی گور مینوں ہن کے وس پینی میراں دے کوئی لگے ہی پھال بنوٹیاں مائی میرا بھی جھوٹ لدا ہوئے پر اینا سجنا دے کول کھلوٹیاں میں اندر وڑ کے پئی روندیاں جنہیں کھونوں گیڑی بھر کے بیٹے نو دی رہنا لوٹیاں مائی تا میرا کہ کشمیری میوہ آیا اور ٹوٹ بنایا چوتھے شہر دیا ٹوٹیاں ہن تا کہ میری چادر نو ڈانگ چلائے نہ جاندا پاڑیاں تے نہ لاندا پیا دھوتیاں ہن جیندا وٹنا ہے نہ ٹوراں آ نکل او دے کچھ نہیں بندا گھنی سوچیاں